میں عشق رسول ہے. آج سوٹی دا پروگرام بڑھ گیا ہے, آج چوٹھیاں دا پروگرام ہے, سوٹی ٹوٹ گئی. رہن دے, نمی لے لگے, نمی لے لگے. یہ سوٹی زار دی نہیں, یہ سعودی عربوں میں لئی سی, یہ ہزاراں ریال دی ہے, اللہ اور دے رہے گا. اے پتھر دی سی, کوئی گل نہیں, میں الفی الفی لا لاں گا, میری میں جان نہیں چھڑنی یار. اتنے پتھر تھلے اور ڈگ پیا, وہ بھی پھڑ لا کے دے, ہاں جگاڑ لا لاں گے, گوانا نہیں. اج مینو یقین ہو گیا, نظر لگ جاندی ہے. پرسے کمترا مولوی مینو ملیا, آندا سوٹی ویکھ کے, آ سوٹی بدل لو, مرجے تیری نظر لے کے بہ گئی, لے کے بہ گیا. مینوں اج پتہ لگا نظر لگ جاندی, اے پتھر پاڑ دیندی, اج پتھر ہی ٹوٹا ہے. اوئے تسی سنیا ہی نظر پتھر پاڑ دیندی, اج آ پتھر پاٹا نہیں, اوئے آ پتھر لگا سی اُتے, اے پتھر سی تو ٹوٹ گیا. مینوں اج یقین ہو گیا نظر پتھر پاڑ دیندی. اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. اللہ نظر پاک تو بچائے. اور تانوں یہ کہوں, عزت کسے دی ویکھنا سڑیا کر, اوئے سوٹی کسے دی ویکھنا مریا کر, نہ جادو ٹونے کریا کر, نہ شرک دی پوڑی چڑیا کر, نہ کفر دی بینی وڑیا کر, نہ کفر دی بینی وڑیا کر, اوئے کوٹھی کسے دے ویکھ تو چڑیا کر, فصل کسے دے ویکھنا سڑیا کر, اولاد کسے دے ویکھ تو چڑیا کر, نہ پولیس نو فون کریا کر, نہ مخبر پونا بنیا کر, نہ ویکھی مال شریکاں دے سوخ مل دے نال نصیباں دے, پڑھو سوخ مل دے نال نصیباں دے, ہاتھ کھڑے کر کے پڑھو سوخ مل دے نال. اللہ با فرمان دینے, دل کل ایام ندا ویلوہا بین نال, سوہ مل دے نال نصیباں دے, اے کوٹھی کسے دے ویکھ تو چڑیا کر, اولاد کسے دے ویکھ تو چڑیا کر, اے بیٹی کسے دے ویکھنا مریا کر, نہ رکشے پیچھے چڑیا کر, نہ نمبر چوری منگیا کر, جو بھی جانگے وہ وٹانگے سوکھ مل دے نال نصیباں دے.